حضرت امام بری سرکار دا اصل ناں سید عبداللطیف شاہ سی۔ آپ دی پیدائش موضع باغ کلاں وچ ہوئی۔ اس علاقے دا موجودہ ناں آبپارہ اسلام آباد ہے۔ آپ دے والد سید سخی محمود شاہ اپنے وقت دے متقی تے قائم العلوم بزرگ سن۔ ایہہ شہنشاہ جہانگیر دا دور سی۔ حضرت امام بری مادرزاد ولی سن۔ بچپن توں آپ دیاں کرامتاں ظاہر ہونا شروع ہو گئیاں سن۔ آپ مال مویشی چران لئی باہر جاندے سن۔ اک دن علاقے دے کجھ لوک آپ دے والد نوں ملے تے شکایت کیتی کہ آپ دا بیٹا مویشی چران آندا ہے، آپ درخت تھلے سوں جاندا ہے تے جانور ساڈیاں فصلاں خراب کر دیندے نیں۔ آپ دے والد اوہناں لوکاں دے نال گئے تاں ویکھیا کہ بری امام درخت تھلے لیٹے ہوئے نیں تے جانور ایدھر اودھر فصلاں وچ پھر رہے نیں۔ شاہ محمود نے آپ نوں اٹھایا تے سختی نال آکھیا، توں آرام نال ستا ہویا ایں تے جانور فصلاں خراب کر رہے نیں۔ امام بری نے جواب دتا، جا کے ویکھو تے سہی، فصلاں دا کوئی نقصان ہویا وی ہے کہ نہیں۔ ایہہ ویکھ کے لوک حیران رہ گئے کہ فصلاں پہلے دی طرح ہریاں بھریاں موجود سن تے جانوراں دی وجہ توں کوئی نقصان نہیں سی ہویا۔ حضرت شاہ محمود نے اپنے بیٹے دی بہترین پرورش کیتی تے دینی تعلیم دا خاص انتظام کیتا۔ اس دوران آپ دے والد دا وصال ہو گیا۔ امام بری نے تعلیم حاصل کرن توں بعد کشمیر، بخارا، نجف، کربلا، بغداد، مصر، شام، مکہ تے مدینہ دا روحانی سفر اختیار کیتا۔ دنیا دے کئی علاقیاں دی سیر و سیاحت توں بعد آپ حجرہ شاہ مقیم تشریف لیائے، جتھے اپنے مرشد حضرت بالا پیر دی خدمت وچ حاضر ہوئے تے روحانی علوم دا سلسلہ مکمل کیتا۔ مرشد نے آپ نوں خطہ پوٹھوہار جان دا حکم دتا۔ آپ نے پوٹھوہار دے علاقے چور پور دے جنگل وچ ڈیرا لایا۔ ایہہ علاقہ بعد وچ آپ دی وجہ توں نور پور مشہور ہویا۔ جدوں اسلام آباد دی تعمیر شروع ہوئی تاں نور پور اسلام آباد وچ شامل ہو گیا۔ اس طرح جنگل وچ منگل دا سماں ہو گیا۔ تیرے کرم کی بڑی سرکار ہے، جنگل بنجر پہاڑ گلزار بن گئے۔ آپ نے نور پور دی غار وچ چلہ کشی کر کے سلوک دیاں منزلاں طے کیتیاں۔ نور پور وچ درسگاہ بنائی تے رشد و ہدایت دا سلسلہ شروع کیتا۔ آپ دے درس وچ دور دور توں لوک آ کے شریک ہوندے سن۔ آپ نے پورے علاقے وچ پھر کے دین دی تبلیغ دا کم کیتا تے ہزاراں لوکاں نوں مسلمان کیتا۔ آپ نے بڑی سادہ زندگی گزاری، معمولی لباس پہندے سن، اکثر اک دھوتی تے کمبل نال ہی گزارا کردے سن۔ حضرت جمال اللہ حیات الامیر زندہ پیر نے آپ نوں امام بر دا لقب دتا۔ اس طرح آپ عبداللطیف شاہ توں امام بری دے ناں نال مشہور ہو گئے۔ حضرت امام بری سرکار اک دن ٹاہلی دے خشک درخت تھلے آرام کر رہے سن۔ علاقے دے کجھ لوک مویشی چراندے ہوئے ایدھر آ نکلے۔ اسے دوران ہندو جوگیاں تے سکھ یاتریاں دا اک قافلہ وی اوتھے آ گیا۔ اوہناں دیاں آوازاں سن کے آپ دی اکھ کھل گئی۔ لوک آکھن لگے کہ سنیا ہے اللہ دے ولی سکے درختاں نوں ہرا کر دیندے نیں۔ جے تسیں واقعی ولی ہو تاں اس درخت نوں ہرا کر دیو۔ آپ خدا دی بارگاہ وچ سجدہ ریز ہو گئے تے عرض کیتی، اے مولا کریم، ایہناں لوکاں میرا امتحان لیا ہے، مینوں اس امتحان وچ کامیاب کر دے۔ آپ نے اجے سجدے توں سر نہیں سی چکیا کہ درخت ہرا بھرا ہو گیا۔ ایہہ کرامت ویکھ کے ہندو جوگی تے سکھ یاتری مسلمان ہو گئے۔ ہزارہ دے اک معزز خاندان وچ آپ دی شادی ہوئی۔ آپ دے گھر اک بیٹی پیدا ہوئی، جیہڑی کجھ دناں بعد فوت ہو گئی۔ تھوڑے عرصے بعد آپ دی بیوی دا وی وصال ہو گیا۔ اس توں بعد آپ نے دوسری شادی نہ کیتی تے گھریلو ذمہ داریاں توں آزاد ہو کے سارا وقت خدا دی راہ وچ گزارنا شروع کر دتا۔ آپ نے پوٹھوہار دے خطے وچ اوہ چراغ روشن کیتے کہ علاقے دی کایا پلٹ گئی۔ آپ دی درسگاہ نے اسلام نوں بہت ترقی دتی۔ آپ نے بے لوث دینی خدمت سر انجام دتی۔ شہنشاہ شاہ جہاں کسے مہم تے ہزارہ دے علاقے وچ آیا تاں حاسداں نے بری امام دی مقبولیت نوں بادشاہ لئی خطرہ ثابت کرن دی کوشش کیتی۔ بادشاہ نے اوہناں دیاں گلاں وچ آ کے امام بری تے اوہناں دے مریداں دی گرفتاری دا حکم دے دتا۔ شہزادے اورنگزیب نوں فوج دی کمان دے کے اس مہم تے بھیجیا۔ اورنگزیب فوج لے کے نور پور آپ دی درسگاہ تے پہنچیا، پر بری امام نے کوئی پرواہ نہ کیتی تے درس قرآن دین وچ مصروف رہے۔ شہزادہ بڑا متاثر ہویا کہ ایہہ واقعی کوئی درویش ہے، جیہڑا فوج توں وی نہیں ڈریا۔ شہزادے نے آپ دے کولوں دعا کرائی تے واپس مڑ گیا۔ حضرت بری امام نے وڈے وڈے مجرماں تے چوراں نوں راہ ہدایت وکھائی۔ خدا نے آپ دی اکھاں وچ ایسی کامل تاثیر رکھی سی کہ آپ جیہنوں اک نظر ویکھ لیندے، اوہدی کایا پلٹ جاندی سی۔ چور ڈاکو آپ دے سامنے گھٹنے ٹیک دیندے تے توبہ تائب ہو جاندے سن۔ سن 1705 وچ 91 سال دی عمر وچ حضرت امام بری دا وصال ہو گیا۔ آپ دی وفات دے موقع تے بادشاہ اورنگزیب وی آیا تے آپ دا مزار تعمیر کرایا تے اس علاقے دا سرکاری طور تے ناں نور پور شاہاں رکھیا۔ حضرت بری امام دے مزار دی آرائش وقت دے نال نال ہوندی رہی اے تے اج وی ہو رہی اے۔